يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون خبير. أو كما قال النبي صلى الله عليه وسلم رجل يطيل السفر أشعث أغرى بعدها سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. تمام قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات اقدس واسطے. درود و سلام سرور کائنات حبیب کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. واجب الاحترام بھائیو، بزرگو، عزیز ساتھیو، اللہ رب العالمین دی پاک مقدس مطہر کتاب دی وچو تو صاحباب دے سامنے ایک آیت تلاوت کیتی ہے. اس مقام علی شان اندر اللہ رب العزت نے اپنے رسولوں نے فرمایا ہے کہ یا ایہا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا. جدوں ہی تسی کھاؤ اور پیو پاکیزہ میں سے کھاؤ، واعملوا صالحا اور تسی عمل کرو نیک صالح. لیکن جو رزق حلال ہے، رزق حلال اللہ رب العزت نے فرمایا کہ تسی جس وقت کھاؤ حلال رزق کھاؤ، پاکیزہ رزق کھاؤ. اور اسلام دے اندر رزق حلال کیوں آکھیا گیا؟ اس رزق حلال دیتے زور کیوں دیتا گیا ہے؟ اور اپنے رسولوں نے کیوں آکھیا گیا ہے کہ اے میرے رسولو یا ایہا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا، کہ جدوں ہی تسی کھاؤ اور پیو پاکیزہ میں سے اور واعملوا صالحا نیک صالح اعمال کرو. تو محترم بھائیو، اس رزق حلال دے اندر اللہ رب العزت نے جو بار بار حکم فرمایا ہے، اس دے کچھ پہلو نے سب تو پہلا جو ہے رزق حلال دا، کہ رزق حلال اندر عقیدے دا درست ہونا لازمی ہے.
جس وقت بندے دا عقیدہ درست نہیں ہوئے گا، سمجھ لو کہ اس دے رزق حلال اندر کمی ہے اور اس نے رزق حلال نہیں کھادا، کیونکہ وہ دا عقیدہ ہی درست نہیں ہے۔ تو جس دا عقیدہ درست نہیں اس دا رزق حلال نہیں، جس دا رزق حلال نہیں اس دے اعمال اللہ دی بارگاہ اندر قبول نہیں ہے۔ کیونکہ رزق حلال دا ہونا اور رزق حلال تو قناعت کرنے والا، اور اسی طرح رزق حرام دا متلاشی جڑا بندہ ہوندا ہے، رزق حرام نو تلاش کردا ہے، نہ دیکھدا ہے حلال ہے، نہ دیکھدا ہے حرام ہے، اور اس وقت سمجھ لو کہ اس بندے دے اندر ایمان دی مرض ہے، اس دا ضعف ایمان ہے، کمزور ایمان ہے۔ تو جس دا ایمان کمزور ہے سمجھ لو کہ اس دے اندر پھر اس دا نہ عقیدہ ٹھیک ہے نہ اس دے اعمال درست نے، جس دا ایمان نہیں ہے۔ تو ایمان دا ثابت ہونا، ایمان دا درست ہونا، ایمان دا مکمل ہونا اس بات دی دلیل ہے کہ اس بندے نو رزق حرام تو پرہیز کر کے رزق حلال دا متلاشی ہونا چاہیے، رزق حلال نو تلاش کرنا۔ اس لیے اسلام نے اس دے اوپر زور دیتا ہے کہ جس دا عقیدہ درست ہوئے گا اس دا ایمان مکمل ہوئے گا، جس دا ایمان مکمل ہوئے گا وہ رزق حرام دی طرف نہیں جائے گا، وہ رزق حلال دا متلاشی ہوئے گا۔ تو لہذا پتہ چلیا کہ رزق حلال دا تعلق ایمان دے نال ہے، ایمان دا تعلق عقیدت دے نال ہے، عقیدت دا تعلق اس اللہ رب العزت دے الہ خلشنودی دی طرف ہے، کیونکہ اللہ رب العالمین نے فرمایا ہے کہ یا ایہا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا، کہ اے میرے رسولو جس وقت ہی کھانا، کیا اللہ دے رسول جتنے بھی نے علیہ السلام کیا وہ پکیزہ نہیں سکھاندے، کیا وہ حلال نہیں سکھاندے؟ لیکن اللہ رب العزت نے اپنے پیارے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اس آیت نو نازل کر کے امت محمدی نو سبق دینا چاہتے ہیں۔ میں جتنے رسول ہیں انہوں نے بھی اس چیز دا حکم دیتا ہے جو تہانوں دیتا گیا، لیکن آج ہر انسان، ہر مسلمان، ہر ایمان دا دعویٰ کرنے والا، ہر متقی، اپنے آپ نو سمجھنے والا، ہر بندہ اپنے آپ نو برگزیدہ اور ولی اللہ سمجھنے والا شخص غور کرے کہ اپنے رزق دے اندر، اپنے کاروبار اندر اور اپنی تجارت اندر، اپنے مال اندر کیا واقعہ ہی میں رزق حرام تو محفوظ ہاں یا میں رزق حرام اندر موجود ہوں؟ تو میں اس رزق حلال دا حکم اسلام دے اندر کیوں دیتا گیا ہے، اس حوالے نال میں تو صحاباب دے گوش گزار چند باتاں کراں گا۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ رب العالمین میرے سمیت اسانو ساریانو رزق حلال کمانے دی اور کھانے دی کھلانے دی توفیق عطا فرمائے۔ ویسے تے آج تے ساڑھے مسلمانہ دے اندر او لوگ انہاں لوگاں نے ایسے اپنے اساسے بنا رکھے نے کہ جنہاں لوگاں دا اسلام نال کوئی تعلق نہیں ہے، جس دا دین نال کوئی تعلق نہیں ہے، بلکہ اسلام دشمنان اسلام نے، جو دشمنان انبیاء علیہ السلام نے، دشمنان صحابہ نے، انہاں نے اساڑے کلمے دی بنیاد والے ملک دے اندر ایسے اساسے بنا رکھے نے
کہ جنہ اساسیاں نو اسی لوگ استعمال کر دی، باقی کدی ایمان دا خیال نہیں کیتا، کدی عقیدے دا خیال نہیں کیتا۔ جو کچھ آ رہی ہے وہی سب کچھ ہضم ہوندا جا رہی ہے، کوئی پتہ نہیں ہے کہ حلال ہے یا حرام ہے۔ پھر اس تو بعد دعائیں کرنے سب تو بڑا ایک بندہ بہت بڑا تاجر ہے تے ایک ساڈے جے غریب جو ہوندے نے ماڑے جویں تساں احباب موجود ہو، تہاڈے کول ایک ہی طریقہ ہے کہ اللہ رب العزت دی بارگاہ اندر توبہ اور استغفار کرنا، اللہ کو معافی منگنا، اور ایک توبہ والا عمل ایک بہت بڑا عمل ہے جس کی توبہ سے اللہ رب العزت سارے دے سارے گناہ معاف فرما دیندے نے۔ اور لیکن اسی توبہ کرنے اللہ کو استجاب کرنے اللہ رب العالمین کو دعاواں کرنے نمازاں بھی پڑھنے لیکن اس دے باوجود بھی ساری دعائیں نہیں قبول ہو رہی۔ کیوں نہیں ہو رہی؟ اس دی وجہ کیا ہے؟ اس دی وجہ صرف اور صرف رزق حلال دی وجہ ہے، رزق حلال نہیں ہے۔ تو آئیے توجہ کریے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک دے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن بیان فرما رہی ہے۔ فرمایا یا ایھا الرسول کلوا من الطیبات واعملوا صالحا۔ ایک اور اللہ رب العزت نے اپنے ایک پاک مقدس کتاب اندر فرمایا یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایہ تعبدون۔ اللہ رب العزت نے فرمایا اے ایمان والیو، اے مومنو، جدو ہی تسی کھانا ہے کلو من طیبات ما رزقناکم، پاکیزہ رزق کھانا ہے، حلال رزق کھانا ہے، او حلال رزق کھانا ہے جڑا اسی تانوں عطا کیتا ہے، ما رزقناکم واشکروا للہ، اللہ دا شکریہ ادا کر دے رہنا، واشکروا للہ، اللہ دا شکر ادا کر دے رہنا، تے رزق حلال کھانا، جدو پینا ہوئے پاک پینا، پاک رزق کھانا۔ اللہ اکبر۔ اس رزق حلال کھانے دی جو سب تو پہلا جڑا مسئلہ ہے وہ ایک ہے کہ جناب اپنے عقیدے درست کرنا، عقیدہ کیویں درست کرنا ہے تاں ہی رزق حلال ہوندا ہے۔ جدا عقیدہ ٹھیک نہیں ہے او دا ایمان نہیں ہے، جدا ایمان نہیں ہے او دا رزق حلال نہیں ہے۔ اللہ کو اکبر۔ عقیدے دے آئیے توجہ کریے، عقیدہ ہونا چاہیے کہ میں ماڑا ہاں، میرے اندر کچھ نہیں ہے، تھوڑا مال ہے یا زیادہ مال ہے، واقع دی زندگی گزاردا پیاں وا یا پیسیاں دے اندر کھیلدا پیاں وا، برے وقت آ گئے نے یا اچھے وقت آ گئے نے، ماڑے دن آ گئے نے یا تکڑے دن آ گئے نے، انہاں دناں دے اندر صرف اور صرف اللہ رب العزت دی ذات تے توکل رکھنا چاہیے۔ جدو بندے دا اے عقیدہ بن جاندا ہے کہ جو کچھ دینا ہے اللہ دی ذات نے دینا ہے، جو کچھ نہیں دینا او دیاں مرضیاں نے، آج نہ کچھ ملے پھر بھی حرام کمائی نہیں کرنی، تے او دے تے پھر اسی حلال کرنا، دو نمبریاں نہیں کرنیاں۔ جدو بندے دا عقیدہ بن جاندا ہے اللہ دی ذات ہی دیندی ہے جو کچھ دیندی ہے،
ہے، یہ بندے دا ایمان جناب عقیدہ درست ہو جاندہ ہے، پھر بندے دا ایمان مکمل ہو جاندہ ہے۔ جدو بندے دا ایمان مکمل ہوندہ ہے ادو بندے جناب انہوں پتہ ہوندہ ہے میرا ایمان اجازت نہیں دیندہ میں سود کھاوا، میرا ایمان اجازت نہیں دیندہ کہ میں رشوت کھاوا، میرا ایمان اجازت نہیں دیندہ کہ میں بیمہ پلیسی کراوا، میرا ایمان اجازت نہیں دیندہ کہ میں رزق نو بڑھان واسطے انشورج دا کم کر لوا، میرا جناب کے علی ایمان اجازت نہیں دیندہ کہ میں 2 نمبریاں کرا، میرا ایمان اجازت نہیں دیندہ کہ میں دے اندر ملاوٹا کرا۔ جدو اے ایمان تھوڑا ہوئے پھر بھی اللہ تے توکلے، زیادہ ہوئے پھر بھی اللہ تے توکلے، جو میرے نصیب اندر اللہ نے رزق لکھ دیتا ہے بس میں اوہی کھانا ہے، زیادہ نہیں کرنا۔ آج مسلمان نبی دا کلمہ پڑھن والے، ایمان دا دعویٰ کرنے والے ہو، کیسے ایمان والے ہو، کیسے مومن ہو تسی جناب رزق بڑھان واسطے دنیا دے اندر جتنی جناب کوشش کیتی جا رہی ہے نہ حرام دی پہچانے نہ حلال دی پہچانے، نہ ماڑیاں تے زمینہ ہڑپ کرنے دی پہچانے، نہ دھوکا کرنے دی پہچانے، نہ ملاوٹاں دی، بس رزق ہی چاہیے، بس مالی چاہیے، بس مکانہ دے مکانے بنے ہونے چاہیے نے، کوٹھیاں دیاں کوٹھیاں بڑیاں ہونیاں چاہیے نے، گھر چنگا ہونا چاہیے، کپڑا سونا پانا چاہیے، جناب کھانا پینا چنگا چاہیے، باوے حرام دا رزق ہوئے باوے حلال دا ہوئے۔ وہ میرے پروردگار فرماندے نے جڑا بندہ ایمان دا دعویٰ کردا ہے اس بندے نو چاہیے کہ اپنا عقیدہ درست کرے، جنہیں اپنا عقیدہ درست کر لیا وہ کدی حرام دے نیڑے نہیں آئے گا۔ اگر جناب کے علیم اگر اس دی جان چلی جائے گی بھوکا مر جائے گا لیکن وہ حرام رزق دے قریب نہیں آئے گا۔ وہ کتنے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی من بات یاد آ گئی، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کیسے ایمان والے صحابی نے، کیسے متقی نے، عقیدت والے نے، اللہ دی ذات تے بھروسہ کرنے والے نے، انہوں نے جناب کے کسی نے کسی غیر دے نام تے کچھ پکایا ہے انہیں جناب صدیق نو کھلا دیتا ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ نہیں چلیا، بعد اندر پتہ چلیا کہ صدیق جو لقمے تسی کھاتے سن وہ تے غیر اللہ دے نام تے سن، اللہ دی قسم ایمان اجازت نہیں دیندہ۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے گلے دے اندر انگلیاں پا پا کے، اپنے گلے دے اندر انگلیاں ڈال ڈال کے، کہہ کر کر کے، الٹیاں کر کر کے سیدنا ابو بکر صدیق نے حرام دا رزق بار کڑ دیتا ہے، حتیٰ کہ بعض روایات اندر آندہ ہے صدیق اکبر نے اتنیاں کہواں کی دیاں نے کہ پیڑ دے وچوں خون آنا شروع ہو گیا ہے۔ اللہ اکبر، انہوں آندے نے ایمان، انہوں اے نہیں آندے جویں دل کردہ ہے جویں دھی کردہ ہے اوویں کردہ جا، او کھاندہ پیندہ جا، اے ایمان نہیں ہے۔ جدا ایمان نہیں ہے او دا رزق حلال نہیں ہے، تے جدا رزق حلال ہے او دا ایمان ہے۔ اللہ اکبر، اللہ تسی آنکھ دیو سی بڑے ایمان والے آؤ، ان اپنے اپنے گرے بانا دے اندر جان کے ویکھنا ہے میری کمائی کتھوں دیئے، میری کمائی کیویں دیئے، میرا رزق کیویں دائے۔ اللہ کو حالانکہ اللہ رب العزت نے فرما دیتا ہے اپنی پاک مقدس کتاب اندر فرما دیتا ہے، فرمایا وَمَا
من دابتن فی الارض الا علی اللہ رزقها۔ اوے حرام کمائی کھانے والے ہو، اپنے کمائی دے اندر بڑھوتی کران والے ہو، اوے بیمہ پالیسی کران والے ہو، او سودی کم کران والے ہو۔ اللہ نے فرمایا جتنا جو کچھ تو کرنا ہے کر لا، پر اس رزق دا ذمہ میں ہی اٹھایا ہے۔ وما من دابت فی الارض الا علی اللہ رزقها۔ فرمایا میری زمین دے اتے جو کچھ ہے انہوں رزق دین والا میں اللہ دی ذات آ، میں اس بات کا ذمہ اٹھا لیا ہے۔ جے ایمان والے ہو، جے سمجھ نہ آوے، حرام کمائی دے اندر بڑھوتی کرن والے ہو، اگے اپنے بچیاں نو حرام کمانو کھلان والے ہو، غور کرنا اوے انہاں تے بھی غور کرو، انہاں پرندیاں تے بھی غور کرو نا، جڑے پرندے صبح دے ویلے اپنی گھونسلیاں تو اٹھ کر کے جاندے نے، کسی اگے حاجت نہیں کر دے، کسی اگے اپنا سر نہیں چکاندے، شام دا ویلا ہوندے پرندے واپس جاندے نے تے پیٹ بھر کے جاندے نے۔ انہوں رزق کون دے رہا ہے؟ وما من دابت فی الارض الا علی اللہ رزقها۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لو انکم کنتم توکلون علی اللہ حتی توکلی لرزقتکم کما ترزق الطیر۔ وہ جڑا اللہ تے توکل نہیں کردا، جڑا اپنا عقیدہ درست نہیں کردا، جدا ایمان مکمل نہیں ہو رہا، انہوں چاہیے کہ انہاں پرندیاں نو صبح دے ٹائم ویکھیا کرے، شام دے ٹائم انہاں پرندیاں نو ویکھیا کرے۔ اوے او پرندے تا پرندے دور دی بات ہے، اس پتھر دے اندر جڑا کیڑا موسیٰ علیہ السلام نو رب العالمین نے فرمایا اے میرے پیغمبر موسیٰ جڑا آسا تواڈے ہاتھ اندر ہے، اس آسے نو تسی پتھر تے مارو۔ پتھر تے ماریا گیا، پتھر دے وچوں جناب ایک کیڑا نکلے، او دے منہ اندر بھی ہرا بھرا ایک پتا ہے۔ اللہ اکبر۔ تے اللہ نے دسنا چاہندے سن کہ اوے حرام کھان والے ہو، جدو میں جو آنکھ دیتا ہے کلو من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون۔ اگے حدیث تے توجہ کریے، میرے پیغمبر فرماتے ہیں کہ جدو بندہ مومن نہیں ہوندا، او بندہ جنت اندر داخل نہیں ہو سکدا، تے جڑا مومن بندہ ہوندا ہے او جنت اندر جاندا ہے۔ مومن واسطے تے جنت بنائی ہے۔ تے مومن ہوندا کون ہے؟ جدا ایمان ہوے۔ تے ایماندار کون ہوندا ہے؟ جدا رزق حلال ہوے، رزق حرام نہ ہوے۔ میں کعبہ دے رب دی قسم اٹھا کے اکھنا بیان، جدا رزق حرام ہے او دے ایمان دے اندر کمزوری ہے، جدے رزق حرام ہے او دا ایمان ضعف ہے۔ او اپنے ایمان دا محاسبہ کرے، اپنے ایمان دا جزا لے۔ میرے پیغمبر فرما دیتا ہے او بندہ جنت اندر نہیں جا سکدا، او بندہ جنت اندر داخل نہیں ہو سکدا۔ لا يدخل الجنہ، لا يدخل الجنہ، بندہ جنت اندر داخل نہیں ہو سکدا۔ اگے میرے پیارے پیغمبر فرماندے نے، غور کرتے جانا، توجہ کرتے جانا، نبی پاک فرماندے نے اول یا عبادی لو انا اولکم و آخرکم و انساکم و جنکم قاموا فی سید واحد۔ میرے پیغمبر فرماندے نے
آندے نے کہ اے میرے بندے تسی جنا اللہ رب العزت فرماندے نے کہ اللہ پاک آندے نے کہ اے میرے بندے اگر تسی چاہتے ہو کہ ساڈے پچھلے اور تھاڈے جتنے گناہ نے جتنی غلطیاں نے ساڈیاں معاف ہو جان تے پھر رزق حلال دا بندوبست کرو پھر رزق حرام تو بچو اگے اللہ فرماندے نے میں تانوں رزق کمان واسطے نہیں دنیا تے گلایا میں تانوں دنیا دی آشش کرن واسطے نہیں گلایا میں دنیا دی اندر تانوں مغن ہون واسطے نہیں گلایا بلکہ اے انسانا میں تینوں دنیا تے گلایا تے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون اے بندیوں میں تانوں گلایا ہے میں اپنی عبادت واسطے رزق تے میرے ذمے تواڈے ذمے نہیں ہے نصیب دے اندر وہی لقمہ آنے جڑا لقمہ تیری نصیب دے اندر لکھے ہویا ہے اللہ اکبر اللہ یہ غور کر دے جائیے توجہ کریے نام دوسرا حصہ نبی پاک علیہ السلام نے فرمایا رزق حلال کمانا رزق حرام دا دوسرا پہلو فرمایا نبی پاک علیہ السلام فرما دینے او ایک بندہ جدوں بھی کردا ہے او دے اندر ایک نفاق دی علامت ہوندی ہے تسی پوچھو گے کہ نفاق کی ہے فرمایا کہ نفاق کے نبی پاک فرما دینے آیت المنافق ثلاثتن آیت المنافق ثلاثتن اذا حدث وکذب واذا تؤمن خانا میرے نبی پاک فرما دینے رزق حرام کھان دا دوسرا سبب ہے پہلا رزق حرام کھان دا سبب سی کہ جدے جناب بندے اندر ایمان نہیں عقیدہ نہیں ہے او بندہ رزق حرام کھاندا ہے اور دوسرے نمبر تے فرمایا کہ جدے اندر نفاق ہوئے گا جدے اندر منافقت ہوئے گی او بندہ بھی رزق حلال نہیں کھاندا او رزق حرام کھاندا ہے او دے اندر فرمایا وَإِذَا تُمِنَ خَانَا جدو بندہ خیانتاں کرن لگ جاندا ہے جدو بندہ خیانتاں کردا ہے او دا رزق حلال نہیں ہے آج مسلمانوں غور کر دے جانا ساڑی کفیت کی ہے اسی لوگ رزق اندر خیانت کرنے دی کوشش کرنے مال دغا بازی اندر ہڑپ کرنے دی کوشش کرنے اوے چا بندیا جتنا رزق تو ہڑپ کر لیں گا جتنا دو نمبریاں کر لیں گا لیکن میرے نبی نے فرما دیتا ہے کہ او بندہ پکئی منافق ہے اس منافق بندے نو جنت نہیں نصیب ہونی اس بندے نے کیونکہ خیانت کیتی ہے تھوڑا جیا مال رکھ لیا ہے اتو تن سمجھا دئیے نا نبی پاک علیہ السلام دے نال ایک بڑی جان نثار صحابی ہے اللہ دے پیغمبر دے نال چل کے تے جنگ کرن والا اوے ویکھو نا کہ حدیث پاک اندر آندا ہے جنہیں ایمان دی حالت اندر میرے محبوب نو تک لیا جنہیں ایمان دی حالت اندر میرے پیغمبر نو ایک لیا اس بندے دی تے جہنم دی آگ حرام ہو جائے گی میرے نبی دے صحابی سارے اللہ دے نبی نو تکے آئے تائیں صحابی بنے نے انہاں تے جہنم دی آگ حرام ہو چکی ہے نالے دوسرے نمبر تے فرمایا جڑا میرے نبی نال مل کے جنگ کرے گا جڑا اللہ دے رستے اندر جہاد کرے گا فرمایا جہاد دا ایک بڑا ہی عمل اسلام دی کوہان اسلام دی چوٹی تے اللہ دے رستے دے اندر جہاد کرنا کفار دا مقابلہ کرنا میرے نبی فرماتے نے کہ جڑا اللہ دے رستے دے اندر جہاد کردا ہے او جدوں جہاد کردا تے او دے سینے اندر تیر پیوست ہو جاندا ہے او زمین تے گردا ہے اجے خون دا قطرہ زمین تے نہیں گریا جنت اللہ
دے تے پہلے ہی واجب فرما دیندے نے۔ اللہ اکبر، اللہ اتنا بڑا عمل ہے۔ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جہاد کرنے والا جدو جہاد کرتا بھی ہے، اے دشمن دا تیر آئے سینے اندر لگیا ہے، زمین تے گرے تے شہید ہو گیا ہے۔ صحابہ کرام باواز بلند آکھیں مبارک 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 مبارک، کیونکہ شہید ہو گیا ہے۔ اللہ سیدھے ہی جنت اندر جائے گا، کیونکہ اللہ دے نبی نے فرما دیتا ہے۔ اللہ اکبر ہے۔ تھوڑی دیر گزری، کچھ وقت گزریا، اللہ دے نبی پاک فرما دینے کہ اے میرے صحابیوں، انہیں جنگ کیتی ہے، اللہ دے رستے دے اندر بندہ صحابی شہید ہو گیا ہے، پر جنت اندر نہیں جائے گا، انہوں جہنم اندر سٹ دیتا جائے گا۔ فرمایا یا رسول اللہ انہیں کیا جہاد نہیں کیتا؟ فرمایا ہاں ہاں انہیں جہاد کیتا ہے، پر انہیں بیت المال دی چو خیانت کیتی ہے۔ انہیں ایک چادر چکی ہے، اس چادر دی وجہ کر کے انہوں جہنم دی اگ لگی ہوئی ہے۔ وہ دس نہ بندیا، ایک چادر دی خیانت کرن اندر ایک سیاپی اس جدو بات سنی تڑپیا تے اٹھ کر کے کہن لگا یا رسول اللہ، اے میری جیب اندر جناب کیری دو تسمے نے، جتیاں دے دو تسمے نے، غور کرنا تسمے دی کیا حیثیت ہے، تسمے دی کیا وقت ہے، لیکن وہ صحابی ہیں جو تسمے اٹھا کر کے کہندا ہے فدا کا ابی و امی یا رسول اللہ۔ جدو میں تواڈی زبان نبوت میں سنیا ہے کہ اس بندے دی تے جہنم واجب ہو جائے گی، جڑا بندہ تھوڑے جے مال اندر بھی خیانت کرے گا۔ اللہ دے نبی جی اے میرے کل دو تسمے نے مینوں ملے نے، میں بجائے جمع کرام دی میں اپنی جیب اندر پا لیا ہے، لیکن ہن میں تانوں جمع کرانا چاہنا وا۔ حدیث پاک اندر آندا ہے میرے پیغمبر فرماندے نے نا ہن جمع نہیں کرنے، بس ہن اے معاملہ اللہ دے کول جائے گا، ادو ہی پتہ چلے گا۔ صحابی دیاں جناب کہڑی ہجگیاں بن گئیاں کہ ایک قیامت والے دن دو تسمیاں دا میں اللہ نو کی جواب دیاں گا۔ او ویکھو نا، غور کرو آج کتنا سی مال تے جناب ویندا کوئی نہیں پیا تے اسی جناب جے بندر پا لئیے، او ویندا کوئی نہیں پیا تے اسی انج کر لئیے۔ اللہ فرماندے نے او ایمان والیو، جیڑا بندہ منافق ہوندا ہے او بندہ رزق حلال کدی نہیں کھا سکدا، کیونکہ منافق دیاں چار نشانیاں دسیاں گئیاں نے، جدے اندر فرمایا وَإِذَا تُمِنَ خَانَا، جڑا بندہ خیانت کردا ہے مال اندر، جڑا بندہ مال نو چرا لیندا ہے، مال کھا جاندا ہے، فرمایا بندہ منافق ہے۔ تے میرے پروردگار نے فرمایا ان المنافقین فی الدرک الاسفل من النار، ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ اللہ فرماتے ہیں کہ بڑے بڑے گنہگار جہنم دے اندر تے جان گے، پر جد منافق بندہ ہوئے گا انہوں جہنم دے نچلے تہ خانے اندر سٹیا جائے گا۔ کتنی بڑی وعید ایک منافق بندے دی، اگے غور کرتے جانا۔ نبی پاک علیہ السلام نے پوچھیا کہ میرے صحابیوں جہنم دی گہرائی دا توانو معلوم ہے، حل تدرون ما ھذا، کہنے لگے اللہ و رسولہ عالم، اللہ اور رسول زیادہ جان دینے۔ میرے پیغمبر فرما دینے 70 سال دی مسافت تے اے جناب کہلی اتنی گہرائی ہے، آج تو 70 سال پہلے اے کہیاں دینے 80 سال پر میں جو پڑھے آئے وہ 70 سال پہلے
پہلے جہنم دے اندر پتھر نو گرایا گیا ہے۔ وہ جڑی آواز تسی سن دے پے ہو اے آواز 70 سالاں دی مسافت تو بعد جہنم دی تہ اندر گریا ہے۔ اس جہنم دی تہ اندر فرمایا کہ اے جہ منافق بندے نو سڈیا جائے گا۔ صحابہ کرام پریشان ہو گئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نال ہی فرماندے نے کہندے نے کہ اے میرے صحابیوں، اے میرے صحابیوں، اللہ نے اس لیے بار بار فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اے جڑی زندگی ہے، آ جڑی دنیا ہے، اے دنیا تھی اللہ نے تیرے واسطے آزمائش بنائی ہے۔ اے موت دنیا تیرے واسطے آزمائش بنائی ہے۔ تینوں اے نہیں آکھیا تو سودی کام رکبار کر۔ بڑے بڑے لوگ نے جڑے جناب کہلی مینوں نہ دا پتہ کیوں نہ جناب کہلی رشوت دا کام کر دینے کہ ایسے مسلمان نے جڑے جناب کہلی سودی کام کی تو یا چلو اسی بینک اندر پیسے رکھاں گے، سال تو بعد بڑھوتی ہو جائے گی، بڑھ جائے گا۔ کہ یہ جدے نے جناب کہلی اسرائیلی او اسرائیلی غور کرنا، اپنے دلان دے اتے ہاتھ رکھ کے اپنے جناب قلوب و اذہان تے تصور کرنا کہ جناب کہلی آج جڑے فلسطین بیت المقدس دے محافظ جڑے انبیاء علیہ السلام دی جناب زمین دے محافظ نے، آج انہاں نو ذبح کرنے والے کون نے؟ او اسرائیلی ذبح کرنے والے نے۔ آج اسرائیلیاں نے موبائل دے ذریعے اسرائیلیاں نے بڑے بڑے اثاثے بنا کے بڑا آپ نیٹ تے اتے چار دیتا کہ اینی پروفٹ ملے گی، اینا کچھ ملے گا۔ ہاں ہاں پیسہ زیادہ ہوئے گا پر تیرے ایمان تو ود نہیں ہے۔ پیسہ زیادہ ہوئے گا، ڈالر بڑے قیمتی ہون گے پر عقیدے تو زیادہ نہیں ہے۔ فرمایا کہ ایک پاسے تیرے ڈالر ہون گے، دوسرے پاسے تیرے ایمان دا بیڑا غرق ہو جائے گا۔ ایک پاسے پیسے ہون گے، دوسرے پاسے تیرے ایمان دا جنازہ اٹھ جائے گا۔ جب تو دنیا تو جائیں گا پیسے تیرے نال نہیں جان گے۔ الذی خلق الموت والحیات، فرمایا موت نو یاد کریا کرو، موت نو ایکھو تو مر جائے گا ڈالر کما دیا پر تیرے اندر ایمان نہیں ہوئے گا۔ جب تیرے اندر ایمان نہیں ہوئے گا، دسو بندیا تو رب دی عدالت اندر جائے گا تے کی کرے گا؟ نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا تانوں پتہ ہے حل تدرون المفلس، تانوں پتہ ہے کہ مفلس بندہ کون ہے؟ میرے نبی پاک نے فرمایا مفلس بندہ وہ ہوندا ہے، صحابہ نے کہ مفلس بندہ وہ ہوندا ہے کہ جدے کول مال نہ ہوے کچھ نہ ہوے، بالکل ماڑا جیا بندہ ہوے تے او مفلس ہوندا ہے۔ میرے پیغمبر فرماتے نا میرے صحابیو او مفلس نہیں ہے، مفلس ہوئے جڑا بندہ ساری زندگی باتاں کردا رہیا، رمضان دے روزے رکھدا رہیا، حج بیت اللہ کردا رہیا، دعاواں منگدا رہیا، صدقے خیرات کردا رہیا، لیکن جدو اللہ دی عدالت ہوئے گی، اللہ دی عدالت اندر جائے گا تے اس بندے دے کوئی اعمال قبول نہیں کیتے جان گے، انہوں جہنم دا بالن بنایا جائے گا، او بندہ مفلس ہوئے گا۔ دسو مسلمانہ ڈالر کما دیا موت آ گئی ہے پر ایمان تیرے کول موجود کوئی نہیں تے رب دی عدالت اندر، رب دی عدالت اندر تو جائیں گا تے مفلس ہو کے جائیں گا۔ یا تے پھر کہنا کہ ڈالر چھڑا لین گے، یا تے کہنا کہ میں نو کرنسیاں چھڑا لین گیا، یا تے کہنا کہ میں نو ریال چھڑا لین گے۔ ایک فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا رزق حرام دا تیسرا حصہ، ٹائم نہیں یہ موضوع بڑا طویل ہے، برحال المختصر تیسرا حصہ بیان کر کے بعد ختم کرنا چاہنا وا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا رزق حرام دا تیسرا نقصان ہے کہ طریقہ کار کے رزق حرام کیوں کمایا؟ فرمایا کہ حرام دی شکل اندر انسان دیاں جڑیاں نیکیاں ہوندیاں نے ساریاں برباد ہو جاندیاں نے، انسان دی عبادت
इज्जत बर्बाद हो जाती है। अल्लाह अकबर ते एक शायर कहंदा है अल मालु यज़हबु लहु व हरामुहु, अल मालु यज़हबु लहु व हरामुहु। फरमाते ने कि माल चला जाएगा, माल चला जाएगा, हराम कारोबार बंद हो जाएगा, तेरे ते मौत आ जाएगी। लैसत तकवा बिमुस्तकिलाहा, फरमाया मुत्तकी नहीं होएगा। अल्लाह अकबर, दुनिया तू जाएगा तकवा नहीं होएगा, माल भी इत्थे रह जाएगा। इमाम दा जनाजा भी इत्थे उन्हें उठा लिया है, इमाम दा बेड़ा गर्क भी इत्थे कर लिया है, कोई नेकी नहीं होएगी। रब दी अदालत अंदर जदों उठेगा कोई उहदे पल्ले कुछ नहीं होएगा। अल्लाह अकबर। ते सियाने भी आंदे ने कि बंदा थोड़ा खा ले पर सोना खा लवे, थोड़ा पा लवे पर सोना पा लवे। ते मैं आखना वा बंदा खा लवे पर थोड़ा खा लवे, चंगा खा लवे, पाक खा ले। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू कुलू मिन तय्यिबाति मा रज़क़नाकुम वशकुरू लिल्लाहि। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी एक हदीस दा मुशाहदा इंज लगाया गया है, क्योंकि अल्लाह दे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि बंदा जेड़ा है ना, तीन बंदे इंज दे ने कि जिन्हां दी दुआ नु अल्लाह कबूल फरमा लेंदे ने। तीन इंज दे बंदे ने कि अल्लाह उन्हां दी दुआ नु रद्द नहीं करदे। फरमाया एक ओ बंदा जेड़ा बंदा जनाब वालिदैन अपनी औलाद वास्ते दुआ करदा है, अल्लाह उस बंदे दी दुआ नु रद्द नहीं करदे। दूसरा बंदा होंदा है, फरमाया जेड़ा बंदा बिल्कुल मजलूम है ते उस मजलूम दे उत्ते जुल्म कीता जा रहा है, ओदी दुआ रद्द नहीं होंदी। तीसरे नंबर ते मेरे पैगंबर ने फरमाया कि जेड़ा बंदा हज जनाब सफर करदा है, सफर दी हालत अंदर दुआ करदा है, अल्लाह उस बंदे दी दुआ नु रद्द नहीं करदे। नाल ही नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने एक बंदा बड़ा तवील सफर करके आंदा है, एक बंदा लम्मा सफर करके आंदा है, बैतुल्लाह के करीब खड़ा हो जाता है ते खड़ा हो करके दुआ करता है, अल्लाह दी दुआ नु कबूल नहीं करदे। ओदी वजह की है, आइए तवज्जो करिए ना, ओदी वजह ही है रिज़्क़े हराम है, रिज़्क़े हराम है। अल्लाह अकबर। अल्लाह के नबी दी हदीस है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अगर जनाब 99 दिरहम, कितना बोलो ना, कितना दिरहम, 99 आज ले लो 99 100 रुपया होवे ना, 99 100 रुपया। फरमाया नबी पाक ने फरमाया 99 रुपया, 99 रुपया होए, फरमाया 99 रुपया हलाल दा होवे ते 100 जेड़ा उतला 1 रुपया है, फरमाया ओ हराम दा होवे। उस बंदे ने उस 99 रुपया दे विच 1 रुपया पा के 100 पूरा करके उन्हें लिबास ले लिया है, कपड़े ले लेने, उस कपड़ियां ने पा लिया है। अल्लाह दे पैगंबर फरमाते ने कि वो कपड़ा पा के चाहे बैतुल्लाह दे अंदर खड़ा है, चाहे हरम शरीफ है, हरमैन शरीफ अंदर खड़ा है, खड़ा होके ते अल्लाह दी इबादत करदा है। नबी पाक फरमाते ने कि उस 1 रुपये हराम दी वजह करके अल्लाह दी इबादत ही नहीं कबूल करदा। मैनू दस न बंदिया साडी ते हालत ही क्या है, साडे कोल ते रिज़्क़ ज़्यादा हराम दा ते हलाल दा कम रिज़्क़ है। इस वास्ते मोहतरम भाइयों, ये मुकद्दस महीने की कदर कर लो। जे अगर कोई हराम दे विच जनाब मिलावट ते उन्हें दूर कर लवो, अगर सूदी कारोबार ते उन्हें खत्म कर दियो, जनाब तुहाडे बच्चे भी पल जाणगे, रब दी जिम्मेवारी है, तुसी भी पल जाओगे, रब दी जिम्मेवारी है। बहरहाल सूदी कारोबार नाल, रिश्वत नाल जनाब कह ली ए इसराइल
ذیلی اساسیاں دے نال تہاڈا رزق کدی نہیں ودے گا۔ اللہ اکبر اللہ۔ جناب ایک محترم دستے نے آندے نے کہ جناب جس وقت او اس علاقے دے جاؤ نا حبیب اللہ گڑی شاہ جڑا ہے ایمن سیرے علی سیڈ دے اس علاقے دے قریب ایک گاؤں ایک پنڈ اتھوں دا بڑا وڈا کوئی ناظم ہے تے جناب کے لیے حج واسطے گیا ہے اوتے حج کردا پیا تے حج کردیاں آپس اندر باتاں کردے نے کردیاں اونے جناب اللہ کول دعاواں کردا پیا ہے اونے آکھیا ہے اے مینوں دسنا کہ تو بیت اللہ دا حج کرن واسطے آئے کیا رزق حلال کمائی دے نال آیا انہاں کہا ہاں اودی وجہ کی ہے انہاں کہا وجہ انجے جناب ساڈے علاقہ ہے ساڈا پنڈ میں اتوں باہر نکلے سا اتوں دے بندے سودی کاروبار بڑا کردے سن لیکن رب نے کچھ وقت گزریا کہ میں کدے باہر نکلے ہویا سی جناب کوئی 2-4 دن تو بعد میں اسے بستی تے آیا وا جی ساڈی بستی سی اس بستی اندر میں پہنچیا تے اس بستی تے نام و نشان کوئی نہیں سی اللہ نے جناب کلی سیلاباں دے نال اللہ نے جناب کلی زلزلہ دے نال اس بستی نو سباستی تو مٹا دیتا ہے کیونکہ فرمایا فآذنوا بالحرب فرمایا جڑا بندہ سود دا کام کردا ہے او اللہ نال جنگ دا اعلان کردا ہے تے دسنا کہ جڑا اللہ نال جنگ کردا ہے او بدر دا میدان سجایا گیا تے اللہ دے نبی نے دعا کیتی ہے اللہ دے نبی دی دعا قبول ہوئی تے اللہ نے مدد کیتی دے جنگ اللہ دے رسول نال ہوندی پئی ہے اللہ نے کفار نو جناب کفار نو دنیا تے نست و نبود کر دیتا ہے تے جڑا اج دا مسلمان سودی کام کر کے اللہ نال جنگ دا اعلان کردا ہے دس نا مسلمان کیویں ہو سکدا ہے جڑا اللہ تے اللہ دے رسول نال جنگ دا اعلان کردا ہے دس نا کیوں مومن بندہ کیویں ہو سکدا ہے اے اللہ اکبر او اللہ نال جنگ کردا ہے او بستی والے اللہ نال جنگ دا اعلان کیتا ہے تے اللہ نے جنگ کیتی ہے تے انہاں نو صفحہ ہستی تو مٹا دیتا ہے اوے علی روانے دے باسیو کدے ایسا نہ ہوے کہ سودی کاروبار کر کے اللہ نال جنگ دا اعلان کریے تے جے اللہ نے جنگ چھیڑ دیتی یقین نہ ساڈا دنیا تے کچھ نہیں رہنا ساڈی آخرت بھی نہیں رہنی اللہ اکبر تے جناب کہہ لی وہ کہندے نے آخری اینڈ ول بات لے کے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اس حدیث تے تائید کہ نبی پاک نے فرمایا ایک لقمہ بھی تیرے پیٹ اندر حرام دا چلا گیا فرمایا تیرے ایمان دا بیڑا غرق ہو جائے گا تیری عبادت قبول نہیں ہوئے گی فرمایا سب تو بڑا دن کیڑا دن ہوندا ہے یوم عرفہ دا دن ہوندا ہے 9 ذی الحجہ دا دن یوم عرفہ ہے نبی پاک فرماندے نے اس حدیث دا مشاہدہ کیتا گیا فرمایا ایتھوں بندہ چلدا ہے بڑا لمبا طویل سفر کر کے جاندا ہے پہلے وقت اندر جڑے لوگ حج کرن واسطے جاندے سن 5 سال دی مسافت تو بعد جا کے حج بیت اللہ پہنچدے سن اتنا طویل سفر پیدل کردے سن کئیاں نو 5 سال کئیاں نو جناب کے لیے اگر انج لے لو کہ کوئی کشمیر تو چلے یا کسی علاقے تو چلے تے رستہ اختیار کرے چلدیاں دے جناب چہرے دے سفید والا جاویں نے لیکن جدو چلے آئے او دے اندر جناب رزق جڑا رزق ہے ایک حرام دائے باقی سارا حلال دائے وہ چلدیاں بیت اللہ اندر گیا ہے بیت اللہ اندر طواف کیتا ہے میرے پیغمبر فرماتے ہیں کہ جن نے بیت اللہ نو ایک واری ویکھ لیا اللہ دے گناہ جو معاف کر دیندا جویں کہ ہونی دی ماں نے نو پیدا کیتا ہے گناہاں تو پاک ہو جاندا ہے اسی طرح فرمایا کہ پھر جناب کلی حج بیت اللہ تو اگے حجر اسود نو چوم لیندا ہے استلام کر لیندا ہے او دے بھی اللہ گناہاں نو معاف کر دیندے نے اگے فرمایا کہ جناب کلی جدو عرفات دا میدان ہے پیراں تے مٹی لگی ہوئی ہے والاں تے مٹی لگی ہوئی ہے کپڑے جناب پھٹے پرانے نے انج کر کے سفر کردا پیا جے بیت اللہ دا عرفات دے میدان اندر جاندا ہے میرے پیغمبر فرماتے نے عرفات دا میدان ہوئے چٹیل میدان ہے کھلے آسمان دے تلے کھڑا ہونا ہے 2 چادرہ بن کے کھڑا ہے کفن بن کے کھڑا ہے بس آکی جا رہی ہے لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک
लब्बैक इंज चटियल मैदान है उस बंदे दी अल्लाह ताला 4 मरतबा या रब करके पुकार लेंदा है। मेरे पैगंबर फरमाते ने कि रब उन्होंने लब्बैक या अब्दी लब्बैक या अब्दी है मेरे बंदे मैं हाजिर 10 बंदे फिर वो अल्लाह को जो मंगदा है अल्लाह जिला जनाब मरफात दे मैदान अंदर 9 जिलहज उसकी दुआ नु कबूल फरमा लेंदे ने। लेकिन ये बंदा हलाल नहीं हराम रिज़्क कमांदा है। हराम रिज़्क अपने पेट अंदर पाया एक लुकमा ज्यादा नहीं है फरमाया एक लुकमा उन्हें पेट अंदर पाया अरफात दे मैदान अंदर खलाए चटियल मैदान आसमान दे नीचे खलाए तो 2 चादरा बनिया हुई ने आंदा लब्बैक अल्लाहुम्मा लब्बैक लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। अल्लाह फरमाते ने कि तेरा इतना सफर करना तवील सफर करना तेरे फटे पुराने तेरी आजदी में जड़ी वेखदा पिया वा तू बैतुल्ला दा तवाफ करदा रही है तू तवाफ करदियां तू जनाब अरफात दे मैदान अंदर आया। अरफात दा मैदान होए जिथे अल्लाह पाक ने किसी दी दुआ नु रद्द नहीं कर दे। अल्लाह वंद मेरे पैगंबर फरमाते ने अल्लाह पाक फरमाते ने कि तू हराम रिज़्क अपने पेट अंदर एक लुकमा पाया है इस एक लुकमे दी वजह करके तेरा सफर सारा बर्बाद हो गया तेरा बैतुल्ला दा तवाफ बर्बाद हो गया तेरा जनाब अरफात दे मैदान अंदर जनाब कोई कबूलियत नहीं। मुसलमानों दुआ क्यों नहीं कबूल होंदी दुआ क्यों नहीं कबूल होंदी साडे घर अंदर अमन क्यों नहीं है साडे मुल्क अंदर सुकून क्यों नहीं है। जेड़े जनाब इस्लाम दे दुश्मन ने वो चाहते ने कि ईमान तू खाली हो जान सानू ईमान तू खाली करन वास्ते इंज दे बैंक बना छड़े ने इंज दे असासे बना छड़े ने जिथों तुहानू डॉलर दा लालच दे दे के तुहाडे ईमान दा बेड़ा हर कोई जा रही है। ए पिछले दिन अंदर मेरे को आए ने आकर के कहंदे ने मौलवी साहब एक मसला पूछना है कोई NFT कोई जनाब करी नवी कोई ऐप आई हुई है वो जनाब भाई हलाल है या हराम है मैं ते मुतालिया कीता उहदे अंदर जितनियां स्कीमां ने सारियां हराम ने क्योंकि मेरे पैगंबर ने फरमाया जब तक तू माल नू सामने वेख नहीं लगेगा ओ बै ही हराम है ओ खरीदो फरोख्त भी हराम है। अल्लाह अकबर। बहरहाल मैं तफसीर अंदर नहीं जाना चाहता। अल मुख्तसर बात यह है टाइम ज्यादा हो चुकी है जितना मर्जी कमाल है तू लैंड क्रूजर ते चला विगो डालियां ते चला जो मर्जी कर ले दुनिया के अंदर अल्लाह दे पैगंबर ने फरमा दिता कि जिदे अंदर एक लुकमा भी हराम दा चला गया उदी इबादत ही कबूल कोई नहीं है। चाहे हज बैतुल्ला अंदर होए कितने मुसलमान हज बैतुल्ला करते ने उस बैतुल्ला अंदर खड़े होके मजलूमां वास्ते दुआ करते ने अपने घर वास्ते दुआ करते ने आंदे ने ते खाली वापस उठते दुआ क्यों नहीं कबूल होंदी क्योंकि जदों गया है रिज़्क हलाल नाल नहीं गया हराम खांदा भी रही है हराम खिलांदा भी रही है। जाओ थानू इजाजत है जितने मर्जी जो कुछ रिज़्क कमाना ने डॉलर कमाओ इसराइली नाल बै करो जो कुछ करना ने तुहाडी मर्जी है। रब ने फरमा दिता है कि मेरे नबियों तुसी भी नहीं खाना या अय्युहर रसूलु कुलू मिनत तय्यिबाति वअमलू सालिहा है मेरे पैगंबरों है मेरे रसूलों जदों ही खाना है पकीज़ा माल खाना है हलाल खाना है हराम दे नेड़े नहीं जाना। तुसी गौर करो टाइम इजाजत नहीं दे रिया। हजरत इब्राहिम हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम जेड़े सारे इंसाना दे बाप ने हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम ने रब ने की आख्या याद है कोई बोलो आख्या कि ए दाने इस दरख्त दे करीब नहीं जाना ए ज़का नहीं चखना। हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम ने खाया नहीं है बस करीब ही गए ने। अल्लाहु अकबर। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया जा आदम लिबास उतार देते तू जन्नत अंदर नहीं जा सकता हुन दोबारा जन्नत अंदर नहीं जा सकता। एक दाना कितना है एक दाना खादा एक दाने दे करीब फरमाया इस दरख्त दे करीब नहीं जाना।
حضرت آدم درخت دے قریب شیطان دے وسوسے نال چلے گئے، فرمایا ہن جنت اندر نہیں جا سکدا، ہن توبہ دے نال، ہن تو جناب کہہ لی اے عملہ دے نال ہی اگر جنت اندر جائیں گا دیکھو کہ اے فرمایا کہ ابن آدم جتنی ہوئے گی وہ اپنے عمال کر کے پھر جا کے جنت ملے گے، جدو رزق حلال کہے گا حرام دے قریب، اور رب نے جو حرام کہہ دیتا ہے اس نے یہ دے قریب نہیں جانا، تے اسی حرام کھا کے تے اسی کسی جنت ہی نا محترم بھائیو جنت اندر نہیں جا سکدا۔ او کتے حضرت آدم نے سزاواں لیندیاں شرمندہ ہوندیاں روندیاں کردیاں، حتیٰ کہ ایک وقت آیا پھر اللہ نے حضرت آدم دی دعا تو قبول کر لئی، توبہ قبول کر لئی، پر فرمایا جنت اندر پھر بھی نہیں، پھر بھی انہاں دی قبر کتھے بنی؟ جنت اندر نہ بنی۔ ہن قیامت دا دن جدو ہوئے گا، رب دا فیصلہ ادو ہوئے گا، ادو حضرت آدم گڑ گڑا کے روندے ڈردے ہوئے چھپدے ہوئے نظر آن گے، حتیٰ کہ پھر حالانکہ نبیان تے پھر اختیار انہاں دی توبہ قبول کر لے گئی ہے، لیکن پھر بھی وہ ڈرن گے اس دی وجہ کر کے اللہ کی دے جہنم دی طرف نہ، جس ٹائم حدیث کے اندر آندا ہے کہ اللہ پاک جس وقت آکے گا کہ جہنم نو لاؤ، جہنم نو فرشتے ہو، تو اس وقت سارے نبی اپنے گھٹنوں کے بل گر جان گے، آکھیں گے رب نفسی، مسلمانہ تو اپنے ایمان تے غور کر کہ اسی کتنا حرام رزق کھاندے میں کوئی دی پہچان نہیں، چوری ڈکیٹی فراڈ، بہرحال سارے نے پتہ ہے کہ میں کتنا رزق کھا رہی ہوں۔ اللہ رب العزت کو دعا